او کائنات والو او میرے صحابہ کرام تو بعد آمن والو اگر تساں چاہندے ہو کہ ساڈے دل دے اندر بھی ایمان آ جاوے اگر تساں چاہندے ہو کہ نور ایمان ساڈے دل دے اندر آ جاوے لہذا فرقے واریت نو چھڑ دیو اے نہ آکھو کہ میں بریلوی ہوواں تا سچا اے نہ آکھو کہ میں دیوبندی بن جاواں تا سچا اے نہ آکھو کہ میں شیعہ بن جاواں تے سچا میں وہابی بن جاواں تے سچا میں نقش بندی تے سہر وردی تے قادری تے پادری بن جاواں تے سچا اللہ فرماندے کہ ہن اگر سچا ویکھنا ہی نے سچائی دا معیار پرکھنا ہی نے آمنو بمثل ما آمنتم به فقد اهتدوا ہن جویں جویں میرے پیغمبر دے صحابہ کریندے جاویں انجے کرنا تہاڈا کم ہے تے ہدایت تے ٹرنا میں اللہ دا کم ہے